جناب ٹاس ہون لگا ٹیم آ گئی ہے تے ٹیم نے آ کے موبائل بھر لے نے بڑے بڑے او نہیں او وہ منڈا موبائل دے نال ٹاس کرن گیا استاد جی وہاں جی ٹاس کرن لگے اے موبائل دے پیچھے نوٹ اے اے پاسا ملنا جا ہولا نہیں یار نہیں یا باج ہن بیٹھ نہ ٹاس ہون لگا بیٹھ والا ٹاس ہی لے یار بلے اے موبائل اے ہڑے کپتان صاحب نے پچھلا میچ جتایا 280 سکور لو جی ٹاس ہونے لگا چاچا ٹھیپا نہیں لبتا پیا ہوں پتا نہیں موبائل نہ ٹاس ہونا جا کری شان آنا کپتان ہاڈا میچ جیت گیا جی ٹوپی پائی ہوئی اور ادھر پیڈ پوڈ کیے اور ہاتھوں میں دستانے نو پلیئر آ گیا جی سوت پاکستان دے وچوں ہو رہی صاحب منڈے نے پچھلے میچ دے وچ 217 سکور ماریا سی ویکھو جی ہڈا بالر ویکھو چیتے جیسی سپیڈ اور کافی اچھی بال یہاں کراتے ہوئے کاکا ککری کا نہیں پتا کوئی بال مل نہیں رہا ہے جاپان امید نویں نویں پیڈ بھی کیے ہوئے پروگرام تو بڑھ گیا جناب گراؤنڈ دے وچ آ گئے ہیں تے میچ نوں کھیڈنے ہیں تے تہانوں اگلی جنا نال ویڈیو وہا کرنے ہیں کہ میچ شروع ہویا کہ نہیں میچ شروع ہوندا تہانوں میچ وہا دے ویکھو جی گراؤنڈ اج جڑا نا خالی ہوئی کوئی تھوڑے بندے نے اگے جنے نہیں جنے پچھلے میچاں جنے اونی عوام نہیں ویکھ لو گھٹ ودھ عوام ویکھو جی نہیں تے اگے ادھر بھی دو پچھا نے ادھر بھی میچ ہوندا ہے اوپر وی گراؤنڈ دے ادھر میچ ہوندا ہے پیا پچھے پچھے اوتھے بھی نہیں ہوندا پیا تقریباً تین وکٹاں دے میچ ہوندا ہے باقی چاؤں دے نہیں ہوندا پیا او ویکھ جو جے ہلا کپتان ٹوپی ہے جنہیں ٹوپی نہیں پائی وہ کپتان ہے ہاں جی آئی صاحب کی کہندی ٹیم ہاں صحیح ہے صحیح نال دی ٹیم تے جی میچ ہوندا ہے مہاراجا لگے نہیں جانے کھیڈن ایتھے بھی میچ ہونا ایس بھی کرتے ساڈا بابو دی ٹیم دے نال میچ ہے جی بابو دی ٹیم دے نال میچ ہور بابو سنا کی حال ہے جی بدل آن دا خطرہ ہے میچ ہٹے دا پتا کوئی نہیں مکمل ہونا کہ نہیں جب بدل زیادہ آ گیا تو میچ کینسل ہو جانا جب تھوڑا آیا پھر نہیں انجی گل ہے کیونکہ ہڈ بال گیم ہے ٹیپ بال نہیں ٹیپ بال چل جاتی ہے بدل مارا جا پے بھی ہڈ بال نہیں چل رہی گیند خراب ہو جاتا پج کے گیند خراب ہو جائے پار نہیں جاتی ہڈ پھر چھکا نہیں جانا گیند پڑا ہو جاتا بابو نہیں کھڑنا جوانو ویکھو گڈی دے تے ویکھو ڈرائیور کیسا بیٹھا کدھر تے کدھر ویکھو کیڑا پایا بندے نے ڈرائیور نو ویکھو ڈرائیور صاحب گڈی سٹارٹ کرو ہن کی کام مار مار کے جڑا نا اے جی ویکھو سیف آ گیا ہن یار گڈی چو کرو
بند کر اوتھے لاسٹ ہے لاسٹ تے دے پہلے سالے پیدل ریل چابی تے دے پیدل ریل ہوتے اجا بابو ہل چلنے میرے انوں کی چابی بلاک بابو اجا لانا چابی بھائی صاحب اس بندے دا کی حال ہونا چاہیے بدل بھی آ گیا ہے تے گڈی دی سرار کردا پیا آ جو جی انہاں دی اوپن آن لگی ہے تے میچ ہون لگا شروع ہلکی ہلکی بارش دے نال اور بھائی صاحب بارش کا کیا ہوگا هلكي هلكي بارس کے ساتھ صبح کے آئے ہم ادھر ادھر ہم رک رک کر اب جا رہے تھے گھر اور ٹیم آگئی چانک ادھر سے اپنے پیڈ بوڑ لے کر بیٹ لے کر اوپن کے لیے پلیئر آگئے اور یہ لڑکا ان کا اوپنر آگیا دیکھتے آئے کتنے چھکے مارتا ہے لو جو اپن آ گئی ہے آ گیا منڈا ویکھو اپن دے جی سامنے اپ جا کے چلے چلے جی چھکے مارن ویکھو جی منڈے دی شار کیسی ہے جناب سناو کی حال ہے ٹھیک ہے کوئی اج کوئی بابا رن کرو تے جنا ہو سکے انشاءاللہ امید ہے 15 رن وچ 250 رن دا کار کریں انشاءاللہ صحیح ہو گیا جناب صحیح ہو گیا کام آیا چلو اے اج دوسری ٹیم پیر بوڑو نا پلیئر باندے نے پے ہاڈی ٹیم دا فیلڈر جڑا کھڑے ہو کر ادھر دیکھ رہے ہیں کب بیٹ لے کر آئے گا گراؤنڈ پر پلیئر آ چکے ہیں اور ادھر کالا آیا ہے آج دبئی سے پلیئر اے دبئی سے پلیئر آئے نے جی بڑے بڑے وڈے گال نہیں وچ کرنی ٹھیک ہے تانوں کل کل دا سرا میں کوئی گندا کام نہیں کرتا پیا ویڈیو بنانا نہ پیا جی تے تانوں ویڈیو دا مزہ آیا ہوئے چینل نو سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن وس لاؤ تے دوستاں اپنے دے اگے چینل شیئر کرو تاکہ تواڈے اگے انجی نویں تو نویں ویڈیو آئے تے تواڈے دوستاں دی مینوں بہت سپورٹ دی ضرورت ہے تاکہ میرے سبسکرائب ودھن تے میں تواڈے اگے اسی طرح ویڈیو نویں تو نویں لیاندا رہاں ٹھیک ہے خدا حافظ